بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ رونقاں سن مہمان دیاں، رونقاں اللہ دے مہمان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، ہوندی رب دی عام منادی لے لو جہنم کولوں آزادی راواں کھل گئیاں جنت نو جان دیاں، رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام امام الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ کل کائنات دے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں اور عزیز ساتھیوں، رمضان المبارک دیاں پر تاثیر کڑیاں، رحمتاں والیاں برکتاں والیاں کڑیاں ساڈے کول گزر رہیاں نے، تو میں ایک دعا کرنا اللہ ساڈا رمضان المبارک دا قیام کرنا، قرآن پڑھنا اللہ اپنی رحمت دے نال ساڈیاں ساریاں نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور جس بھائی نو اللہ پاک نے بیٹا عطا فرمایا ہے، اللہ پاک اس بچے نو اس بیٹے نو انہاں دیاں اکھاں دا انہاں واسطے صدقہ جاریہ بنائے، اور اس بچے نو دین دا دائی بنائے، قرآن دا قاری اور حافظ عالم دین بنائے۔ تو پروانے ہو قرآن دے ہو، اللہ دیاں صفات دے اندروں ایک صفت ہے کہ اللہ اپنے بندیاں دے نال محبت کرتے ہیں۔ صرف کائنات دا رب محبت ہی نہیں کردا بلکہ اللہ اپنی محبت دا اظہار بھی کردا ہے۔ دنیا دے اندر بھی لوگ محبت کرتے ہیں، لیکن او ہو سکتا ہے اپنی محبت دے اندر جھوٹے ہون، جو اللہ رب العالمین محبت کرتے ہیں اللہ دی قسمیں اللہ پاک اپنی محبت دے اندر جھوٹے کی، اللہ دی محبت دے بارے شک بھی نہیں کیتا جا سکتا۔ تے اللہ پاک اپنی محبت دا اظہار کس طرح کرتے ہیں؟ آؤ میں تھوڑی ملاقات امیر المومنین فی الحدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے نال کرواما۔ کون نے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ؟ آؤ ذرا پروانے ہو قرآن دے ہو، اردا گرد تو آن والے ہو، کتاب و سنت دے ہو، پروانے ہو۔
اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دے ہو اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ فرماندے نے میرے پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت اعلان فرما دے ہو اے نا دنیا اے کائنات لوگاں نو دس دے وہ فرمایا اگر تسی اللہ نال محبت کرنا چاہندے ہو اگر تسی اللہ نال پیار کرنا چاہندے ہو عرشاں دے ربا سانو کی کرنا پوے گا فرمایا فتبعونی یحببکم اللہ اللہ دے نبی فرماندے نے پھر تونوں میں محمد دی تابعداری کرنی پوے گی پھر میں محمد دے آکھے لگنا پوے گا یحببکم اللہ تے جدو تسی میں محمد دی تابعداری کرو گے تے اللہ دی تونوں محبت نصیب ہو جائے گی تونوں اللہ دی محبت مل جائے گی اللہ دی محبت جدوں ملے گی تے پھر اللہ دی طرفوں انعام کی مل دے فرمایا یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ فرماندے نے اسی توڑے گناہاں نو معاف فرما دے وانگے اللہ دی ذات معاف فرمان والی ہے آؤ لوگوں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا جدو کائنات دا رب کسے نال محبت کر دے جدو کائنات دا خالق و مالک کسے دے نال محبت کر دے تے اللہ پاک اپنی محبت در چرچا آسمان دیاں بلندیاں تے کر دینے کس طرح کر دینے میرے پاک پیغمبر فرما دینے جدوں اللہ کسے نال پیار کر دینے اللہ پاک اس طرح سیدنا حضرت جبرائیل علیہ السلام نو مخاطب کر دینے فرمایا اے جبریل فلاں بندے نال میں محبت کرنا وا تم ہی اودے نال پیار کر حضرت جبریل بھی اس بندے نال محبت کر دینے ایتھے ہی بس نہیں پھر حضرت جبرائیل علیہ السلام اہل آسمان نو پکار دینے آسمان تے فرشتیاں دی اندر بھی اعلان کر دیندے نے اور رب دے او فرشتے ہو اللہ پاک زمین تے فلاں بندے نال پیار کر دینے فلاں بندے نال محبت کر دینے تے تسی بھی اندے نال محبت کرو اللہ دے نبی فرماندے نے اللہ دے فرشتے بھی اس بندے نال محبت کر دینے جدوں اللہ دے فرشتے بھی محبت کر دینے تے اللہ اس بندے نو دنیا تے بھی مقبول بنا دیندے نے فرمایا اندے نال پھر دنیا والے بھی محبت کر دینے ایتھے ہی بس نہیں سیدنا حضرت عبداللہ بن عمر بیان کر دینے رضی اللہ تعالی عنہ ایک دن جگاں دے پیر علیہ السلام نے سانو مغرب دی نماز پڑھائی ہے مغرب دی نماز پڑھان دے بعد جگاں دے پیر علیہ السلام اپنے گھر اندر تشریف لے گئے نے جنہ صحابہ نے گھراں اندر جانا وہ اپنے گھراں اندر چلے گئے وچوں کچھ صحابہ عشاء دی نماز دے انتظار واسطے مسجد نبوی دے اندر ہی بیٹھے رہنے اسی تے ایک فرضی نماز واسطے جلدی نہیں آندے اذان بھی سننے اللہ دی صدا بھی آندی ہے فرمایا اذان دا ہوکا ملیا ہویاں اذاناں نے
سن کے تیاری کی تھی مومن مسلمانہ نے تے فکر نہ کیتا کوئی جاہل نادانہ نے اے نماز والی غفلت چنگی نائی اوے بے نمازہ تیرے کی پلے آ تو قبر ہیٹھ جانا 3-4 فٹ تھلے آ اس قبر اندھیری وچ رہنا تو کلے آتے کسے تیرا ساتھ دینا نائی نماز پڑھیا کر بے نمازی دی کوئی زندگی نہیں جے بے نمازی دی ایتھے بھی سزا جے اللہ اکبر کبیرہ آؤ لوگوں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مغرب بڑھائی ہے جنہ صحابہ نے مغرب بڑھی جنہ نے گھراں اندر جانا گھراں اندر چلے گئے کچھ صحابہ مسجد نبوی دی اندر ہی تشریف فرمانے دعا کرو اللہ مینوں تونوں اپنے گھر دیاں حاضریاں نصیب فرماوے فرمایا مدینے دی بستی دکھا میرے مولا سانو اپنے گھر وچ بلا میرے مولا مدینے دی بستی دعا کر لو فرمایا مدینے دی بستی دکھا میرے مولا سانو اپنے گھر وچ بلا میرے مولا کراں کی میں تھوں گزاری نہیں جاندی گزاری بڑی ہن گزاری نہیں جاندی اللہ ساڈے دلاں دی اجڑی بستی بسا میرے مولا سانو اپنے گھر وچ بلا میرے مولا اللہ میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں مدینے دیاں ویکھاں میں ساری تھاواں مدینے دی مٹی میں سرما بناواں اے ہو آرزو ہے دعا میرے مولا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دی اندر تشریف لے کے آئے نے آپ دوڑ دے آ رہے نے تے آپ دے سانس ذرا پھلی ہوئی ہے اللہ دے پیغمبر نو سانس چڑھے ہے اللہ دے پیغمبر فرماندے نے ابشرو فرمایا میرے صحابہ خوش ہو جاؤ میرے صحابہ خوش ہو جاؤ توڑا رب توڑے تے خوش ہو گیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ خوش ہو جاؤ آج اللہ نے آسمان دا دروازہ کھولے ہے اور اس دروازے جو اللہ پاک فرماندے نے دیکھ لو اپنے فرشتیاں نو اللہ مخاطب کر دینے پہ فرمایا او میرے او فرشتے ہو دیکھ لو میرے بندے ایک نماز پڑھ کے دوسری نماز دا انتظار پہ کر دینے میں انہاں لوگاں نال محبت کرنا ہاں اجے بھی نہیں سمجھے ہیں میں ایک اور حدیث سنانا ہاں جگن دے پیر علیہ السلام نے فرمایا ایک میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک قافلہ بھیجے ہے ایک چھوٹا جا لشکر بھیجے ہے صحیح البخاری دے اندر کتاب التوحید دے اندر واقعہ موجود ہے جنہا اس قافلے دا امیر بنایا ہے اس امیر نو اللہ اکبر کبیرہ وہ قافلے دا امیر رستے دے اندر جدو بھی نماز پڑھاند ہے تے ہر سورت تو بعد سورت فاتحہ پڑھ دے سورت فاتحہ تو بعد کوئی اور سورت پڑھ دے نال سورت الاخلاص پڑھ دے یہ واقعہ اللہ دے پیغمبر نو آکے دسیا گیا اللہ دے نبی فرماندے نے اور میرے صحابی کیوں میں تو کرنا سے ایک سورت پڑھ کے دوسری سورت نالی سورت الاخلاص کیوں نال ملاندہ ہے کہن لگے اللہ دے نبی جی حاذا صفت الرحمن
اندے وچ رحمان دیاں صفتاں نے، تاں واسطے میں اے سورت پڑھنا، بار بار پڑھنا تے ہر رکعت اندر پڑھنا۔ اللہ دے نبی فرماندے نے جے تو اس سورت نال پیار کرنا ہے تے اللہ تیرے نال محبت کر دے۔ اللہ اللہ ایک ہوئی ایک واقعہ صحیح البخاری کتاب الصلاۃ کے اندر امیر المومنین فی الحدیث محمد بن اسماعیل البخاری رحمہ اللہ الباری بیان کر دینے، صحیح البخاری دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک اپنا امام بنا کے مسجد قباء دی طرف بھیجے ہے، مسجد قباء دی اندر نمازاں پڑھاندا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے، اے ہو صحابی ایک سورت پڑھدا ہے، سورت فاتحہ پڑھدا ہے، سورت فاتحہ تو بعد کوئی سورت پڑھدا ہے، وہ سورت تو بعد پھر سورت الاخلاص پڑھدا ہے۔ کوئی بھی نماز ہے انہوں نے سورت اخلاص ضرور پڑھنی ہے، تو صحابہ کہنے لگے اسی انہوں نے منع بھی کر دے۔ خیر ایک دن اللہ دے پیغمبر مسجد قباء اندر تشریف لے کے آئے، لوگاں نے اللہ دے پیغمبر نو شکایت کی تھی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے پوچھیا یار اے تو کیوں سورت اخلاص پڑھنا ہے؟ کہنے لگا اللہ دے نبی جی اس سورت نہ میں نے پیار ہی بڑا ہے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم کہنے لگے جے تینوں اس سورت نال پیار ہے نا، اس سورت نال پیار کرن دی وجہ تو اللہ نے تینوں جنتی مہمان بنا دیتا ہے۔ اللہ پاک مینوں اور تانوں اپنی رحمت دے نال انہاں سورتاں دے نال یعنی مکمل قرآن دے نال ہی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ جو کچھ میں بیان کیتا ہے تساں نے سنیا، اللہ اپنی رحمت دے نال قبول و منظور فرمائے، جو کہ کمی ہوئی ہے اللہ پاک درگزر فرمائے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔